سیدنا صدیق اکبر فرمیندن ہجرت دی رات میں جو حضور کو گھنتے روانگی فرمائیے سامنے ٹولی کافریں دی نظر آئیے صدیق سائیں فرمیندن میں کمبنی تاری تھائیے میں عرض کیتے ماں کا جڑے جلدے پیوں کافر قریب آگن حضور مسکن تے فرمائنے صدیق فکر نہ کر جے کافر قریب ہن میرا رب بھی اسنو اقرب ہے سمجھدا کافریں دا مجمع نیڑے ہے پر میرا رب بھی شاہ رگ کنو زیادہ نیڑے ہے قبلہ ہون او کافر ایویں موڑھے نال موڑھا رلیم دن میرے حضور ایویں چٹکی مٹی دی زمین تو چاہیے شاہت الوجوہ دی لفظ علیے تے مٹی جو حضور کافریں دو بھوائیے سارے دی اکھ اندھی تھائیے لب صدیق دی بول پئیے آدھے واہ ماری میرا مٹھا محمدہ واہ ماری صدیق فرمے دن ہاں سہن کافریں دے موڑھے چریں دے ویندوں ظالمیں کو سٹیں دے ویندوں جنا لب صدیق دی بول پئیے اللہ فرمے دے بڑھڑا این آکھ جو ما رمائتا از رمائتا ولیکن اللہ رما کاؤنا دے مدنی تائیں ماریا ہا او جڈن تائیں ماریا ہا ہوں ایلے میں ماریا ہا ہون قبلہ صدیق سائیں ترائے میل حضور کو موڑھے چاہتے وین دن جڈن خار کنے ون کھڑے دن ایمیں ہاتھ بد عرض کریں دن حضور اتھائیں تشریف رکھو نوکر پہلے ویسی غلام پہلے سیج ٹھہیسی پیچھے دل بر تشریف انیسی قبلہ ہون جڑے حاجی صاحب غار سور دی زیارت کر آئیو ہون اکھ نوٹ تے تصور کرتے ہوں مقام تے پہنچ جلو اللہ اکبر یا رسول اللہ زندہ باد قبلہ ہون صدیق سائیں غار کو ودے برہین دن صاف ودے کریں دن کپڑے پھاڑ پھاڑ سوراخ ویندے بند کریں دن پہاڑ دی غار دے اندر سوراخ لگے کھڑن ایکی ہیں سوراخ ہن اے بھی ماہی دے ملن دے راز ہن ایک مدقیں دا نبی دا عاشق او جڑا عیسیٰ نبی سائیں دے زمانے کنو بشارتاں پئی بیٹھا خوش خبریاں کرنے وچ پئی بیٹھا غار دے اندر جھوک لئی بیٹھا ماہی دے ملن دی خاطر 70 سڑک ٹھائی بیٹھا جو ایڈو رقیب رکے سن اساں ایڈو پہ ویسوں ایڈو جھلے سن اساں ایڈو پہ ویسوں 600 سال دے بیٹھے ہویوں ماہی دا جلوہ دیکھتے ویسوں قبلہ یہی کا ہستی پاک ہے جن دے اوتے اللہ بھی عاشق رب بھی عاشق کائنات سب بھی عاشق انسانی عاشق حیوانی عاشق عیسیٰ نبی دے زمانے کنو قبلہ غار دے اندر جھوک لائی بیٹھے ماہی دے ملن دی خاطر 70 سڑک ٹھائی بیٹھے پر سیدنا صدیق اکبر بھی حد منت چلائیے ہر سوراخ بند چا فرمائیے ایک سوراخ جو رہ گئیے اٹھائی میں کھری چا ٹکائیے ہون سارے رستے بند فرما بیٹھے بچ دی وچ کھری اڑا بیٹھے تے جڈن ماہی غارچ جھوک لات بیٹھے جھولی صدیق دی میڈا مدنی سیج بنات بیٹھے تے خوشبو زلفیں دی میڈا ماہی پہاڑ دی غارچ کھنڈا بیٹھے مل ستا عاشقی مستی چاہ بیٹھے تڑپدا پھڑکدا ودے نانگ جڑے رستے کنو آوے ہر رستہ بند سرکار نظر دے ویلے نانگ دے روح ویتی ہو پھڑکا رہا
تڑپدا پھڑکدا ودا آدھا کننے ووڑ پیو سے روہی اٹھڑی دی ڈھولا کال نہ لدھو دردیں کٹھڑی دی ستر سڑک ودا گلیں دے مگر صدیق سائیں ملن دا راہ ہی نہیں دیندا ہر رستے وچ بند چیز نظر آئیے تے جدن صدیق سائیں دی کھری کنے گردن جھکائیے اتھائی کول نظر آئیے ہن صدیق سائیں دی کھری دے تلے نانگ گردن جھکا بیٹھے رو رو نین وہا بیٹھے دھاہی مار علا بیٹھے آدھ ایک بے دم ہی نہیں تیار مرنے کے لیے جو تیرے کوچے میں ہے جان کفن بردوش ہے اے ماہی عرب دا کر سفارش ماہی عرب دا تو سانجھا محبوب ہی سب دا این آنکھے صدیق جو ایک میں دل لٹوئی بیٹھا تیری گلی ویچ جیڑھا بھی آئے اوہو کفن مونڈے تے پئی بیٹھے کوٹھے تے چڑھ دیکھ فریدہ گھر گھر بلدی اگ میں سمجھم ایک میں لٹی اتھا لٹے سارا جگ صدیق سیاں ذرا مہربانی فرما تے ذرا پیر ہٹا آ فرمی دن غیرت اد چشم برم روئے تو دیدم نہ دہند گوشرانے سے حدیثیں تو شنیدن نہ دہند ہدیہ زلف تو گر ملک دو عالم بے دہند یعلم اللہ کہ سر موئے تو دیدم نہ دہند فرمیندن سارا جگ میڑ بنتے آوے دو جہان مل تیری زلف دا پاوے دیوی گلہ جو صدیق ایک والی دکھلاوے آنکھ ناگ کوں اور جتنی لگ ناگ کوں اور جتنی لگ دس زور لاوے دیوی گلہ جو صدیق پیری ہلاوے قبلہ جنن نانگ کوں نہ امیدی نظر تھائیے پیچھے تنگ آمد بجنگ آمد ہن ڈانگ ٹھکا کڑھائیے چڑھ زہر پیرے کنو دماغ دے اتے آئیے اکھیں کنو ہنجھوں دا رنگ بناتے آئیے تے پہلی ہنج صدیق سائیں دی میرے محبوب دے چہرہ انور تے پائیے حضور ایمیں توجہ فرمائیے فرمائنے ما یبکی کا یا ابا بکر او صدیقہ سارے جگ کنو جدا کرائی بیٹھی نولا محبوب جھولیے چپائی بیٹھی تے اجانی یارا نیر وہائی بیٹھی خدائی ہو جہاں کرم فرماوے جو نولا محبوب جھولی وچ آوے تے بیا اکھی نہ رلاوے تے اجانی عاشق نیر وہاوے او صدیقہ کوئی رہندی ای دل دی حسرت تا میں محمد کو ڈسا چا پر میرے ہوں دے ہی رومن کو بند فرما چا آدھے عربیاں ڈاڈھا کرم فرمائی بیٹھی جو نولا دیدار عطا فرمائی بیٹھی فرمائنے یار ول کیوں نیر وہائی بیٹھی عرض کریں دے لو دیکھ تو یا رسول اللہ عربیہ میں ننگی چپیاں حضور فرمے دن صدیق ہٹا کھری آنکھ میں رنگی چپیاں جنان صدیق سائیں کھری ہٹائی ہائی میرے محبوب رنگن لعاب دہن دی چلائی ہائی زہروان وٹیں دی گئی ہائی مراد نانگ دی بھی پوری تھائی ہائی اون بھی چم چمتے اپنی سیک لہائی ہائی صدیق سائیں فرمے دن میں تا سمجھا ہم جو کوئی پہاڑ دی بلائے
کوئی روحیں دی وبائے اے تا ہون پتہ لگے اے میرے ماہی تے فدائے شکر ہی میرا اللہ سیاں شکر ہے معلوم تھی دے اے میرا پیر بھائی آیا بیٹھے کہ بلا ہون ایڈوں نانگ دی سلح نصیب تھائیے بل عشق دی دنیا دے اندر بائی مونج پلٹیچ پائیے جو دکھ دردی اسادے گل پائے گن ایک نختے نہان بے وال پائے گن ایڈو نانگ دی سلح نصیب تھائیے وال بائی مونج پلٹیچ پائیے کافریں دی ٹولی گھن پیرڑی کو گھن سراخی کو اٹھائیں پہاڑ دے اتے آن جھوک لائیے ہن پیرڑی کھڑا دے وے ابو جہل ابو لہب او دشمن رسول دے جن کو گلیں دے ودوں جے چڑھ گے اسمان تے تاوی میں من گھنساں جے لہ گے زمین تاوی میں من گھنساں ایک قدم ہوندا اگو تے گیانی ایک انچ ہوندا پیر اگو ہاتھیانی ابو جہل دے ابو لہب دے وہ پیرڑیا تو کی نما پیرڑی آئی ساکو بے وقوف کیا بڑھیں دی تو جو آہدی جو اتے چڑھ گے وہ کی نور ہا جو اتے چڑھ گے ہوا ابو جہل تے ہوندا اچا تھی من مننا نہ آج مننا تے نہ کل مننا تے جے تو آہدی تلے لہ گے اے نہیں غارج تا اے ان کبوت دا جالا کیوں رہ گے ڈامر تانی ٹھائی بیٹھے کبوتر گھونسلا بناتے انڈے لہائی بیٹھے تے اجانی آہدی جو محبوب ویچ تشریف لئی بیٹھے کہ بلا اتوے گاہی کھڑے کریں گے اندروں سیدنا صدیق اکبر عرض کریں دن آقا متن دشمن انہی لنگے آمن یا الہی غارج پہ آمن میرے مدنی فرمینن صدیق فکر نہ کر جے اوسینی صحیح دشمن تا اتھاؤں اوسین اتو جو قبلہ کھڑے ہیں ہاں سونا فرمایا او ای اوسینا سائیں پہ بیسو حضور جڑے اشارہ کریں دے ہن میرا رب مدینے تائیں سرنگ بنا دیندا نگری مدینے دی میرا مدنی سامنے دے دا جڑے محبوب اشارہ کریں دے ہن مدینہ اگو استقبال کھڑا کریں دا موزی سمجھے ان جرن کی بلا اتو اگالی کھڑے کریں دن ان پیرڑی کھڑا امکان دیں دے ہونے کو یار تساں سچے ابو جہل دے او میرا بھتریجا ساڈا وسدا او اگر انہی غار دے وچ قدم پاوے ہاں اے تار ترٹن وچ آوے ہاں انڈا کبوتری دا پھٹ جاوے ہاں امودی سمجھے جتھو نبی لنگھ ونجے تار کٹی جویں دیئے اے خبر نہیں جتھا ماہی دیکھے ہتھوں تار گنڈھی جویں دیئے لنگے آمن جڈن صدیق سائیں دشمنے دا خوف دل چلائیں ہاں میرا مٹھا مدنی ان کو تسلیاں بیٹھا دیندہ ہاں میرا رب قرآن بیٹھا بھیجیں ہاں سانے یسنینے از ہما فی الغارے اذ یقولو لصاحبہی لا تحزن او صدیقہ غم دل تو مٹا بہے میں محمد کو بھاکل پا بہے جنا صدیق دشمنے دا غم دل چ پیندا ہا میرا مٹھا مدنی ہوں کو لا تحزن بیٹھا فرمیندہ ہا وال میرے محبوب توجہ کیتیے فرمائنے صدیق عرض کریں دے جی میرا مٹھا حبیب فرمائنے ایہو جڑا ڈامر تانی ٹھائی بیٹھے تے کبوتری انڈے لہائی بیٹھے یہی تا ساری نوکری فرمائی بیٹھے ہاں سائیں فرمائنے ساڑھ ہی ڈامر کو آوے ڈامرہ تو بھی منگ ڈامر عرض کریں دے یا رسول اللہ میں کیا منگا میں تے او خوش قسمت ڈامر ہاں جو جڈن کعبہ طوفان نوح دے وچ
گم تھی گیا والا نمے ایرے دا حکم میرے رب ابراہیم خلیل سائیں کو فرمایا ہوں ویلے اللہ میں کو انجینری دا عہدہ عطا فرمایا میں اصلی کعبے دے ایرے دی نشان دہی کروائی ہے تے جڈن میں کعبے دے ایرے دی نشان دہی کروائی ہے تے کعبے دے ایرے دی تکمیل تھائی ہے ہوں ویلے رحمت ابراہیم دی موج وچ آئی ہے ہوں میری ہر مراد پوری فرمائی ہے میں ہوں دی منگیا ہم مجھے کوئی ملے نہ ملے بس مصطفیٰ ملے وہ شے ملے جس کے ملنے سے خدا ملے قبلہ اوہے مزدوریاں گھن آج تہارے دیدار دی نعمت پائی بیٹھا فرمائنے نا کچھ مانگتا صحیح آدھے اچھا قبلہ میرا اگو دا ذمہ چاہو فرمائنے اگو دے کے جے ذمہ آدھی آدھے قبلہ میں ہی عرض کریں نا تیرا در ہو میرا سر ہو میرا دل ہو تیرا گھر ہو وال میرے سائیں توجہ کی تھی پر میں نے صدیقہ ایک کبوتر بھی ساری غلامی اچ بیٹھے ہی کو بھی ساڑھ گھن آوے کبوترہ تو بھی مانگ کبوتر عرض کریں دے یا رسول اللہ میں ہی ہو کچھ عرض کریں نا اور جتھا تہاڑا جھوکا ہوئن اتھاؤں دی چوگ چگوا چا تے میرے پیڑھی کو بھی اپنے حرم دا پتہ کروا چا قبلہ علماء نے لکھے حرم دے اندر جڑے کبوتر ہیں اے ہوں کبوتر دی اولاد ہیں جو والقیامت یا کو آباد تے شاد ہیں معلوم تھی دے میرے حضور کافرین دا ہر ظلم و ستم برداشت فرمایا مگر صدیق سیندہ ایک منٹ دا نکھنن نبی نہ سرہایا ایہو جا رنگ صدیق سین کو لایا جو قیامت تک اپنے ہاں دے نال چا سمہایا سیدنا صدیق اکبر سین جس ویلے وصال فرمایا تے وصیت نامہ مولا علی سین کو پڑھوایا فرمایا اے علی جی جانشین نبی فرمایا میرے ہوتے منت لاویں جنل میرا جنازہ پڑھاویں ول میں کو سونے دے روضے تے جول رکھواویں تے میرے طرفوں میرے سلام سائیں دی بارگاہ وچ وی سنواویں تے یہ عرض میرے طرفوں کر رہی آقا تہاڈا دکھ دا ساتھی سکھ دا ساتھی سفر دا ساتھی ہزار دا ساتھی غار دا ساتھی اج مزار دا ساتھی بننا چاہندے اگر اجازت مل ونجے تا میں کو سونے دے روزے دے اندر چا دفنا ہے اگر جہنا اجازت نہ ملے بل جنت البقیع وچ میں کو دفنا ہے مولا علی سے فرمے دن آپ دے جنازے دے بعد جنازہ آپ دا آقا دے گنبد خضرا دے دروازے دے سامنے ایسا رکھے فرمیندن اجر میں صدیق سائیں دے سلام عرض کھڑا کریں دا ہم میرے آقا دے گنبد خضرا دا دروازہ بھی کھول گئے اندروں آواز آئیے ادخل الحبیب الى الحبیب زم الحبیب الى الحبیب او یار کو یار کنے کھناو میں کو صدیق دی ملاقات دا شوق ہے سیدنا علی سے فرمی دن جس ویلے میں سیدنا صدیق اکبر سائیں کو مدار پر انوار دے اندر سمہامن لگن تے قبلہ میں بے ساختہ آہ نختی حیدر قرار دی غلامیں پوچھ دن قبلہ کیوں تسا آہ کڑھئے فرمائنے میں جو صدیق سائیں کو تربت پاکے جو سمہامن لگا اندگو میرے محبوب دے ہاتھ مبارک آگن
فرمایا علی صدیق میں محمد کیتے غار ٹھائی ہائی، میں محمد مزار ٹھائی بیٹھا، میرے یار کو میری جھولی وچ آمن دیو۔ میرے سجنوں اے او میرے محبوب دے غلام ہیں، آکو جڑے ہر وقت بھی نال ہیں، آکو اج مزار وچ بھی نال ہیں۔ کل قیامت دی جنا حضور اپنی پاک مزار کنو باہر آمنے، ایک ہاتھ صدیق دے ہاتھ وچ ہومنے، بیا ہاتھ عمر دے ہاتھ وچ ہومنے۔ میرے